دوستان گرامی قدر دوسری روایت سننا اے بھی جامع الترمذی دے اندر موجود ہے میرے حبیب علیہ السلام فرمانے لوگو جس ٹائم میں معراج دی رات 7ویں اسمان تے پہنچا فرمایا 7ویں اسمان تے خالق کائنات تے پیارے پیغمبر ابراہیم علیہ السلام دے نال میری ملاقات ہو گئی فرمایا رب العالمین دے پیارے نبی ابراہیم علیہ السلام دے نال ملاقات ہوئی ہے ابراہیم علیہ السلام دے نال لمبی چوڑی گفتگو تو بعد آخر تے ابراہیم علیہ السلام فرمان لگے اے سونا نبی جی اے حبیب جی اے دکھے دلاں دا طبیب جی اے سونیا جس ٹائم کائنات تے منجائے رب دا دیدار کر کے غلام دے اندر واپس منجائے اے سونیا اپنی امت تک میرا سلام بھی پہنچاوے تے نالے میرا پیغام بھی پہنچاوے اللہ اکبر یار ویکھ تیرا میرا مقام تو تے میں اپنے اعمال ول بھی ویکھوں تے ول ابراہیم علیہ السلام دے سلام ول بھی ویکھوں کہ بلا اج تیرے میرے اعمال کیویں تے رب دے نبی دا مقام کیویں اللہ اکبر یار تیرے میرے اعمال قابل نہیں کہ رب دا نبی تیرے میرے ول سلام بھیجے لیکن کہ بلا تیرا میرا مقام نہیں ہے تیرا میرا کمال نہیں ہے نسبت مصطفیٰ دا کمال ہے حضور علیہ السلام دی امت ہون دا شرف جو مل گیا ہے کہ بلا امام الانبیاء دی امت جو ہاں اس نسبت دی وجہ تو رب دے نبی ابراہیم علیہ السلام نے سلام بھیجے ہے اللہ اکبر حضرت ابراہیم علیہ السلام آگدن اے سونا نبی کس ٹائم اپنی امت دے اندر وجائے اے سونیا امت نو میرا سلام کھائے جی سونیا ٹھیک ہے اے رب دا نبی ابراہیم تیرا سلام میں امت تک پہنچا چھوڑنے ابراہیم علیہ السلام آکھن لگے سونیا والسلام دے نال پیغام نہیں دینے میرا پیغام بھی امت تک پہنچا منے ابراہیم علیہ السلام دی پاک برگاہ میرے نبی فرمان لگے اے سونا نبی اے رب دا خلیل پیغام کیڑے ابراہیم علیہ السلام آکھن لگے اے سونیا امت نو اکھائے اپنے غلاماں نو پیغام دیوائے کہ رب دا نبی ابراہیم علیہ السلام فرما رہے ہے جیڑی جنت دی زمین بڑی زرخیز ہے لیکن جنت دی زمین دے اندر تھوڑے نا دے کوئی پھل وغیرہ کوئی نہیں کوئی جنت دے اندر تھوڑے نا دے باغات کوئی نہیں اپنے غلاماں نو اکھائے جنت دے اندر اپنے نا دے کوئی باغ تے لوا لین کوئی جنتی بوٹے تے لوا لین کوئی جنت دی زمین دے درخت تے لوا لین میرے نبی سرکار فرمان لگے اے رب دا نبی ابراہیم پہلا اسمان تلے دوسرا اسمان تلے تیسرا اسمان تلے چوتھا پنجواں چھواں ستواں اسمان تلے بل سدرۃ المنتہا بھی تلے گئے اتے جنت میرے غلام تے زمین تے رانے جنت بڑی دور ہے او جنت دے اندر باغ کیویں لا سکدن او جنت دے اندر جنت دی زمین دے بوٹے کیویں لا سکدن ابراہیم علیہ السلام آکھن لگے اے سونیا اپنے غلاماں نو اکھائے جس ٹائم مسجد دے اندر داخل ہون ول رب دا ذکر کر لین پڑھ لین سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر فرمایا اے پڑھ لین اے الفاظ پڑھنا انہاں دا کم ہے جنت دے اندر انہاں دے نام تے بوٹے لوانا انہاں دے نام دا باغ لوانا خالق کائنات دا کم ہے اللہ
بری